نے ہرکل نو شکست دے دیتی اردن دے قریب ایک میدان دے وچ ہنے میں تانوں ذکر کرنا تے جس ویلے شکست دیتی تا مشرکاں نے مسلماناں دا بڑا مذاق اڑایا تے آکھیا کہ جویں جنہاں دی حمایت کریندے آئے نا او بھی تواڈے طرح ایک نبی نو مندے آئے عیسیٰ نو ہر گئے نا ایویں آن قریب تسی بھی تباہ ہو جاسو ساڈے ہتھوں سیدنا ابوبکر صدیق جاندے پین انہاں دی تو میں ہو گئی انہاں نے شرط لا لئی مشرکاں نال کہ ٹھیک ہے بھئی اج تے ساڈے حمایتی ہر گئے پر میں تواڈے نال شرط لینا کہ 10 سال دے وچ او ہرا دے سن رومی دوبارہ جنہاں دی حمایت اساں کرنے او دوبارہ ہرا دے سن 10 اٹھاں دی شرط لگ گئی سالاں دا ذکر نہ ہویا 10 اٹھاں دی شرط لگ گئی حضرت ابوبکر نے فرمایا کہ میرے جیندے جی رومی جڑے ہیں وہ دوبارہ ایرانیاں نے شکست دے دے سن کہ اگر انہوں نے شکست دے دی تو 10 اٹھ میرے اگر نہ دے سکے تو 10 اٹھ تواڈے شرط لگ گئی حضور کو واپس آئے تے حضور نو آ کے شرمندہ ہو کے بیٹھ گیا حضرت ابوبکر صدیق حضور نے فرمایا کی ہویا کہ میں بڑا غلط کام کر رہے آیا میں شرط لا بیٹھا ہوں شرط حرام ہے امام نصفی نے تفسیر نصفی دے وچ عقود فاسدہ دے نام تے پورا باب قائم کیتا ہے غلط شرطاں غلط معاہدے انہوں نے آپ فرمائندے ہیں کہ اگر ایک معاہدہ شرن غلط ہوئے لیکن اسلام دی سربلندی واسطے تے رسول دی شان وداون واسطے کسی غیر مسلم نال کیتا جاوے وہ حلال ہے انہوں عقد فاسدہ آن دین یہ بھی چیزاں ہیں جیڑی مسلمان علماء نو لڑائی دوے دی مسلک دی لڑائیاں نو چھڑ کے انہاں چیزاں دے پاسے آمنا چاہیے ہن وہ جس ویلے شرط لا لی حضور کو لا کے بہ گئی حضور میں تو شرط لا بیٹھا تھا اٹھاں دی تے حضور نے فرمایا شرط تو ٹھیک لائی ہے رومیاں نے ہرا دیونا ہے سورہ روم دی پہلی 3 آیتاں اتریاں الف لام میم غلبت الروم فی ادنى الارض وهم من بعد غلبهم سيغلبون فی بضع سنین کہ الف لام میم غلبت الروم روم والے ہر گئے فی ادنى الارض ادنا آندن چھوٹے نو طویل دے تضاد دے وچ آندا ادنا طویل ہوندا لمبا ادنا چھوٹا ہن اس لفظ نو لے لو رومی ہر گن ماں کہنا نا کہ نبی دی زبان وچ جو نکل جاوے رب نو سچا کر دیندا ایندا تمام مفسرین نے ترجمہ کی کیتا ادنا دا دنا تو ترجمہ انہاں نے کیتا کہ قریبی زمین مکے دی قریبی زمین یہ ترجمہ بالکل غلط ہے کیونکہ مکے دے قریب ہے ہی کوئی نہ جتھے جنگ ہوئی آئی او جنگ تو ہوئی ہے 400 میل دور ادنا کیویں ہو گئی ایتھے اللہ وکھائندا ہے میں کی ہاں تے ایتھے وکھائندا رسول کی ہے تے علم کے نو آندا غلبت الروم فی ادنى الارض رومی مغلوب ہو گئے شکست کھا گئے چھوٹی زمین دے وچ آج تو 60 سال پہلے دنیا دا پہلا نقشہ بنیا ہے سی لیول میپ کہ سطح سمندر دے حساب نال پوری دنیا دی بلندی کی ہے آج تسی آندے ہو نا کیٹو 27,000 فٹ اونچا ہے کی مطلب ہے مطلب ہے کہ سمندر دی سطح تو 27,000 فٹ اونچا ہے یہ سمندر دی سطح نو لیول جویں مستری لیول نہیں رکھیندا دیوار تے اساری کر دیو اینو لیول بنا کے آج تو 60 سال پہلے انسانیت نے ایک نقشہ بنایا اس نقشے دے وچ پتہ لگیا دنیا دا سب کل گہرا مقام اردن تے شام دے بارڈر دے اتے ہے 50 بائی 10 میل دا ایک میدان اندے ایک پاسے ڈیڈ سی ہے ڈیڈ سی کے نو آندن بحر مردار جن دے وچ کوئی شے زندہ نہیں رہندی نمک بہت زیادہ ہے یہ 50 بائی 10 میل دا میدان ہے اسے میدان دے وچ لڑائی ہوئی آئی ایرانیاں تے رومیاں دی جن دے وچ رومی ہار گئے آئے اللہ فرمائندہ پہ الف لام میم غلبت الروم فی ادنى الارض سب کو چھوٹی سب کو نیویں زمین دے وچ رومیاں نو شکست ہوئی ہے اے میدان 413 میٹر نیواں ہے سمندر تو سامنے اندے ہے پہاڑی سلسلہ اس پر سمندر دا پانی نہیں آ سکتا دنیا دا سب کل گہرا میدان اے ہے انسان نو اج پتہ لگیا ہے 60 سال پہلے مصطفیٰ نو ادھر پتہ آئی جدن نہ کوئی نقشہ بناون دا ہنر آئی
نہ کوئی پتہ ہی سطح سمندر کی ہوندی ہے اللہ دا پہ جے دے منہ چوں نکل گیا ہے نا کہ یہ سب کل نیوی زمین ہے تے میں بھی اللہ نہ ہوواں جے 1400 سال بعد ثابت نہ کر دیواں کہ دنیا دا سب کل گہری زمین ہے آج ترجمہ صحیح ہویا ہے قرآن دا 1400 سال بعد اس بارو زیادہ اپنے